کالیاں گھٹاواں آسمان تے 24 گھنٹے چھائیاں ہوئیاں ہن۔ کدی بارش ہوندی پئی، کدی رک جاندی، تے بارشاں دا پانی جیہڑا نا، ایہہ تسی دیکھ رہے نے، ہر طرف پانی پانی۔ ایہہ توڑے دے وچ میں سکی مٹی لے کے جاندا پیاں، جتھے جتھے مورے ہن چھتاں تے، اوتھے اوتھے پا کے مورے بند کرنے نے تے چھتاں جیہڑیاں نے وچ پیاں چوندیاں۔ بارش اک سائیڈ سٹ دتی، اوتھے بڑا مورا ہا۔ تے آہ کاغذ وچ نکلیا پیا۔ ایان، ایتھے پائی آ بالٹی چا۔ منٹ بعد بالٹی چا۔ پرے پرے جا۔ ایتھے ہی لگ جا۔ ایں بنا نہ بنا جیہڑا پانی اگے نکلے ہی نہ۔ کھلار کے پانی ہے کہ اتے بنا بنا لے سارا۔ پانی رڑھنا لو، اگاں کتے جانا ایہنے؟ سارا کوئی پانی روک چا تے بس۔ ایں پتلی پتلی، اس بالٹی بھر لیا۔ آ جا۔ ایتھے مورے دے اتے تھوڑی جیہی واہ واہ لا دے۔ تے پیراں والا تھاں نیواں نہ کریں۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ کرنے آں اج دا ولاگ شروع۔ مون سون بارشاں دا موسم جیہڑا ہے نا، بڑا یکدم چالو ہو گیا ہے۔ ساڈے لہندے پنجاب وچ کافی دناں توں بارشاں بڑے زور شور نال ہو رہیاں نے۔ کالیاں گھٹاواں آسمان تے 24 گھنٹے چھائیاں ہوئیاں ہن۔ کدی بارش ہوندی پئی، کدی رک جاندی، تے بارشاں دا پانی جیہڑا نا، ایہہ تسی دیکھ رہے نے، ہر طرف پانی پانی۔ کھیتاں چ پانی بہت زیادہ ہو گئے نے تے ساڈا جیہڑا ہے نا، کوٹھیاں دیاں چھتاں دا کافی سارا نقصان ہوندا پیا ہے۔ کافی دن ہو گئے نے، کافی سال ہو گئے نے، چھتاں نہ لمبیاں۔ اوہدی وجہ توں چھتاں وچ پانی جیہڑا نا کمریاں دے وچ آ رہیا ہے۔ کچھ نکراں توں اٹاں جیہڑیاں نے اکھڑ گئیاں نے، اوہ وی ٹھیک کرنے ہاں تے چھتاں نوں چیک کرنے ہاں بھئی کتھوں کتھوں سوراخ ہو گئے نے، کتھوں کتھوں پانی اندر لہندا پیا ہے۔ تے نال اپنے ویور نوں وکھانے ہاں لہندے پنجاب دی اسی ایہہ پوری جیہڑی نا ساڈی ثقافت ہے کہ بارشاں دے موسماں چ اسی بڑے پٹھے وی مشکل نال لے آنے ہاں تے بڑی اوکھی گھڑی جیہڑی ہے ایہہ سانوں گزارنی پیندی ہے۔ تے میں تھوڑی جیہی مٹی ایتھوں خشک پٹ کے تے اوہ لے چلنا چھتاں تے، تے اوتھے چیک کرنے آں بھئی کنیاں کو چھتاں ایتھوں سوراخ ہوئے ہوئے نے۔ ایہہ توڑے دے وچ میں سکی مٹی لے کے جاندا پیاں، جتھے جتھے مورے ہن چھتاں تے، اوتھے اوتھے پا کے مورے بند کرنے نے تے چھتاں جیہڑیاں نے وچ پیاں چوندیاں۔ بارش جیہڑی نا کوئی پتہ نہیں ہن لے پوے۔ ایان۔ ہاں جی۔ توں آہ بالٹی لے آ تے فیضان بٹھل چا لے۔ ٹھیک چا۔ ایہہ وی لے آ، آپاں پوڑی تے چڑھ کے تے کٹ لئی۔ آہ مٹی اکے سائیڈ سٹ دتی، اوتھے بڑا مورا ہا۔ تے آہ کاغذ وچ نکلیا پیا۔ ایان، ایتھے پائی آ بالٹی چا۔ منٹ بعد بالٹی چا۔ پرے پرے جا۔ ایتھے ہی لگ جا۔ ایں بنا نہ بنا جیہڑا پانی اگے نکلے ہی نہ۔ کھلار کے پانی ہے کہ اتے بنا بنا لے سارا۔ پانی رڑھنا لو، اگاں کتے جانا ایہنے؟ سارا کوئی پانی روک چا تے بس۔ ایں پتلی پتلی، اس بالٹی بھر لیا۔ ایں ہویا کاغذ جتھے جتھے نکلیا کھڑا، ایتھے ایتھے سٹدا چل تھوڑی تھوڑی۔ ایتھے مورا ہی کوئی نہیں آ، سمجھ نہیں آندی ایتھے۔ بیٹھا کلے کیوں چو گیا اسے چون تے؟ ہاں؟ اگاں لے وی آ جلدی نال۔ بالٹی بھر کے ایتھے کاغذ اتے اتے پاندا چل۔ سڑ سڑ تے میں کھلار لینا۔ حبس بڑی بنی کھڑی ہے، بہت حبس بنی کھڑی ہے۔ پانی جیہڑا نا بارشاں دا تے وٹ بنیا کھڑا، ہوا رک گئی ہے۔ بڑا خراب وقت آ گیا دی آ۔ موسم فصلاں دا جیہڑا ہے نا، بندیاں دائیں لانے آن، اوہ وی بیٹھے نے لاون توں فصلاں۔ آہ گھنیاں پاٹ نہ ہی، پچھے پچھے پاندا جانے۔ اوتھوں مٹی ساری نہ چاویں، اوتھے مورا اوہدے وچ پانی ہے۔ پرنالے اپنے چون ہیں، لاؤ جی ہیں، پانی بڑا جاندا۔ کھلار کے آ جا۔ ایتھے، ایتھے، ایتھے پا دے، اوراں، پراں نہیں، اوراں پا۔ ایتھے۔ بس جتھے جتھے جوڑ، ایتھے سانوں نیواں نہ کریں، جتھے مٹی سٹی ہوئی، بس ایتھے پا دے۔ آ جا۔ ایتھے مورے دے اتے تھوڑی جیہی واہ واہ لا دے۔ تے پیراں والا تھاں نیواں نہ کریں، جلدی آ جا۔ ایتھے بجلی دی تاراں ہی نہیں سنبھال کے بچ کے، سنیاں ساری پوڑی ہوئی پئی تے نال بجلی دی تاراں وی اتے ہن۔ اللہ معاف کرے، ہر طرف جیہڑی نا گلی زمین ساری، ساری جگہ ہوئی پئی اے، کوئی جگہ نہیں سکی، دیواراں ہی گلیاں ہوئیاں پئیاں۔ کوٹھے دی چھتاں چوندیاں ہن تے اوتھے مٹی پا آیا تے مورے ہوئے ہوئے ہن تے ایان نوں آکھیا بھئی تھوڑی جیہی جگہ رہ گئی اے، میں اوتھے پا کے تے آ جا۔ ایہہ کم ضروری آ، ورنہ ساڈا بڑا سارا نقصان ہو جاوے آ، کافی سارا خرابہ ہو جاوے آ۔ ایان، آ جا، میں اوہدی لے لا آپ دے فون وچ۔ ایان بھائی۔ بند کیتے نیں سارے مورے؟ ہاں جی، بند کر۔ پر دیوار نال ہتھ نہ رکھ، تاراں نہیں۔ اوئے، بہت اوکھا لگ گیا۔ ایان، کدھر جانا؟ گھر۔ ہیں؟ گھر۔ کی چاویں؟ پٹھو۔ چا لیا، جلدی لیا۔ ایہہ تسی ویکھ رہے نیں، بدل جیہڑا ہے نا، کافی سارا چھا گیا اے پورے اسمان تے، کالی گھٹا۔ مون سون بارشاں دا سلسلہ جیہڑا نا، ایہہ شروع اے۔ ہر طرف پانی پانی، کھیتاں دے وچ پانی، تہانوں فصلاں دے وچ پانی نظر آ رہیا اے۔ ادھر لئیے چونڈ توں۔ ایہہ کوٹھے دی جیہڑی چھت ہے نا، اس تے پانی کھلا رہیا۔ چھوٹا جیہا پرنالا لگا ہویا۔ پرنالا تاں ہن اوہ اگلا میں کڈھ دتا ہے تے لما پرنالا لایا ہے۔ اس نکر توں جیہڑا ہے نا، تھوڑی جیہی اٹاں ڈگ پئیاں ہن۔ ایان نوں آکھیا بھئی اٹاں دوبارہ پھدا، ایان نے اٹاں لے آندیاں۔ ایان نے اٹاں لے آندیاں تے پچھلے پاسے ایہدے نا چھوٹا پرنالا لگا ہویا، تھلے مورا ہو گیا۔ ہاں، ایتھے کٹ کے کٹو دموسے نال تے پروں مٹی ایان ایتھے پا ہور، تے میں آ چونڈ ٹھیک کر لواں۔ آرام نال، آرام نال، ٹھیک کر۔ لایا اوتھے جوڑ لئیے یار، ایہہ تاں بڑا کم سیٹ ہو گیا۔ بس۔ دیکھو۔ بس۔ نہ کر۔ بالے وی۔ میں دین پچھاں۔ ابو جی، مگروں کاں آؤنے۔ بارش دے وچ نا ہر جیوے بن کھلوندا ہے، پشوآں دا وی۔ کیونکہ چکڑ تے بہت خرابہ بنیا کھڑا، ہالی تھلے اساں سولنگ لایا ہویا۔ تے پٹھے جیہڑے ہن نا، تھوڑے تھوڑے کر کے انہاں نوں ہن پائی دین بھئی خراب نہ کرن۔ تے بوند خوار جیہڑی نا فیر اتوں لہندی پئی ہے۔ تے انہاں نوں دو ٹائم، تن ٹائم پٹھے پائی دے نیں۔ اولیاں نوں پشوآں نوں پا لین تے پراں ہن پا لین۔ تقریباً 10، 12 سال ہو گئے نیں لیندیاں ہوئیاں نوں۔ اس توں بعد اساں لیندیاں کوئی نہیں۔ دوبارے نال لیندیاں ہوئیاں نا تے فیر اوہ 2 سال۔ ایہہ کی ہے؟ بالن لئی نا۔ بارش وسدی دے وچ صبح صبح ایان تے میں پٹھے لے آندے ہن، کچھ تھوڑے جیہے رکھ لین۔ صبح فرسٹ ٹائم جوگے دوئے پشو نوں پا دتے نیں تے تھلے انہاں دے سولنگ تے وی بڑا خرابہ بنیا پیا ہے، بڑا چکڑ وگا پیا ہے۔ دھپ نکلسی تے ایہہ خشک ہوسی ہر شے۔ تے اج دا ولاگ جیہڑا ہے تہاڈے اپنے ویر دا تہانوں پسند آوے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعا یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔